تہاڈا اپنا پنجابی منڈا۔ تے ٹائم چیک کر سکنے ہو کہ ٹائم اس ٹائم کیا ہو گیا۔ اجے تک تہاڈے پچھے اساں اپنے آفس، اپنے دفتر وچ ہی بیٹھے پئے ہاں، جہلم city housing C block, friends travel agency تے۔ سنڈے دے دن اسی چھٹی انجوائے کیتی ہے۔ تے تھوڑا بورنگ ہو رہے سن۔ میں چلو دفتر چلیے، عوام کی ٹائم دئیے، کیونکہ اپنی عوام واسطے وی ڈیلی بیسس تے ویڈیو لے کے آنے۔ تے انشاءاللہ اج کوئی پیکج نہیں لے کے آیا، کوئی کجھ نہیں لے کے آیا، کوئی پیکج نہیں دیاں گا۔ اج خالی تہاں دوستاں یاراں نی محبت چاہیے، پیار چاہیے۔ ساڈے چینل کی سبسکرائب کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی ویڈیو کی واچ کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ اساں ڈیلی بیسس تے تہاں واسطے نویاں نویاں ویڈیو لے کے آئیے، تہاں ساڈی ویڈیو چیک کریا کرو۔ ٹھیک ہے، ساڈا چینل سبسکرائب کیتا کرو۔ جنہاں بھراواں کتے چاہیے ہون، او میرے چینل نال رابطہ کر سکدے۔ جس بھرا نے ملنا ہووے، جہلم city housing C block, proper اج کل دفتر وی ٹائم دے رہے ہاں۔ میں تہانوں دسیا سی کہ میں پراپر دفتر وی ٹائم دینا شروع کر دتا، کیونکہ پچھے تھوڑے مسئلے بنے سن، گھراں دے مسئلے سن، ادھر نکلے ساں تے ہن پراپر دفتر آ گئے ہاں۔ ہن پراپر ڈیلی بیسس تے میں اپنے دفتر جہلم سٹی ہاؤسنگ سی بلاک وچ ہونا وا۔ ٹھیک ہے، صبح توں لے کے شام تک۔ تے اج ویسے ہی سنڈے دن سی تے میں کہیا چلو جی دفتر چلیے، عوام کی کوئی ویڈیو دئیے، عوام نال گپ شپ لائیے، اپنے پاکستانی عوام نال، یا ساڈے یار دوست ہن، ساڈے جتنے سبسکرائبر ہن، ٹھیک ہے، ساڈی ویڈیو کی جیہڑے لوگ پسند کرنے، انہاں واسطے اساں پیار محبت لے کے اساں تے کھچ کے لے آئے کہ اساں چلیے کہ جا کے اپنی عوام نال گپ شپ لائیے، اپنی عوام واسطے ویڈیو بنائیے۔ تے گل کیتی جائے ویزیاں نی، تے میں جان میں ڈیلی بیسس تے پیکج لے کے آواں کمپنیاں نے، تے ویلڈ پیکج تے اک نمبر پیکج لے کے آواں۔ کوئی ایجنٹ تہانوں اس طرح پیکج نہیں دے گا جیہڑے میری جان میں پیکج دے رہیا تہانوں، ٹھیک ہے۔ تے انشاءاللہ آنے والے کجھ دناں چ، کجھ ٹائم which انشاءاللہ اساں اپروچ کراں گے، انشاءاللہ اساں بزنس اک ہائی لیول تے جائے گا۔ انشاءاللہ تہانوں دساں گے کہ اساں کم کنج کرنے آں تے ساڈا کم کس طرح نا ہوندا۔ ٹھیک ہے، ساڈے کم وچ کوئی دو نمبری نہیں، کوئی دھوکا، کوئی فراڈ نہیں ہوندا۔ ٹھیک ہے، تہانوں بار بار دس رہیا۔ ایہہ گل کراں اپنی پاکستانی عوام نی، تے او فیر تہانوں فیر گل سچی جیہڑی ہے، او کوڑی لگ جاندی ہے کہ یار، ایہہ گل کر رہیا، ایہدے چ ایٹیٹیوڈ آ گیا، یا اس طرح کوئی غصے والا بندہ، یا انج۔ میری جان، میں غصے والا بندہ بالکل نہ، نہ مینوں غصہ آنا، ٹھیک ہے، نہ میں غصہ کرنا۔ گل کراں، صاف تے ستھری کرنی چاہیدی ہے اپنی عوام اگے گل کہ دیکھو کہ جیہڑا ایجنٹ تہانوں اتنا مہنگا ویزا دے رہیا، اتنا پروٹوکول دے رہیا، اتنا سسٹم کر رہیا، پہلے اس دے بارے چیک کر لیا کرو، اگوں پچھوں پتہ کر لیا کرو، ہاں بھئی دا کم ٹھیک ہے، بندہ دو نمبر تے نہیں ہے، ٹھیک ہے۔ جس وی ایجنٹ کول جانا ہے، نہیں لازمی نہیں تس ساڈے کول ہی آ رہے ہو، ساڈے کول ویزا دے رہے ہو، باہر ہور وی کنٹریاں جو مارکیٹ چ ہور وی بندے بیٹھے نیں، ویزے دین بیٹھے نیں، ٹھیک ہے۔ انہاں کول تساں جانے ہو تے انہاں نے بارے چ معلومات کر لیا کرو کہ یار بندہ ٹھیک ہے، مارکیٹ وچ بیٹھے آ، ایہدا نیچر کیسا کم کرنا، تے ایہہ کیا نام ہے، کم ٹھیک کر، ٹھیک ہے۔ ایہہ تہاڈا کم ہے تصدیق کرنا، ایہہ اساں دا کم نہیں۔ اساں تہانوں دسیے کہ فلاں بندہ دو نمبر کم کر رہیا، فلاں توں بچے، فلاں توں بچے۔ تہاڈا اپنا کم ہی بننا ہے کہ مارکیٹ وچ جیہڑا ویزا لین جانا، چیک کرو، ویزا لینے پہلے اس نی تصدیق کرو کہ ہاں بھئی بندہ ایہہ کم کر رہیا، کم ویلڈ کر رہیا، کمپنی نے کم کر رہیا، دو نمبر کم تے نہیں کر رہیا، ساڈا پیسہ پھسن تے نہیں لیا، ساڈے نال باہر جا کے کوئی سکیم تے نہیں ہو لیا، کوئی فراڈ تے نہیں ہو لیا۔ میں اکثر سوشل میڈیا تے، میں ڈیلی بہنا، میں سوشل میڈیا ورکر ہاں، میں ڈیلی سوشل میڈیا تے وی ہونا ہاں۔ ایہہ میں ویڈیو دیکھنا ہونا کہ فلاں کنٹری جی لڑکے گئے جی، 10 دیہاڑے کم کیتا نے، کمپنی بند ہو گئی نے۔ او ایجنٹ ہی تہاڈے نال دھوکا کر رہیا۔ کیوں؟ ایجنٹ کی پتہ نہیں ہونا کہ فلاں کمپنی ہے، کم کرنے والے بندے کی، مارکیٹ وچ چلنے والے بندے کی خبر ہونی ہے۔ ویزا جس بیچنا نا، اس کی خبر ہونی ہے کہ ایہہ کمپنی ٹھیک ہے، ٹھیک ہے، ایہہ کمپنی دو نمبر ہے، ٹھیک ہے۔ اکثر ایجنٹ تہانوں اتھوں بھیج چھوڑنے نیں، پیسے کما لینے نیں، پیسیاں دے چکراں چ عوام ہونی ہے، اکثر ایجنٹ پیسیاں دے چکراں چ ہی ہونے نیں۔ کہ ساڈے کول پیسہ آوے، پیسہ آوے، پیسہ آوے، ٹھیک ہے۔ اگلے بندے نی مجبوری نہیں تکن لے بھئی اگلا بندہ کیہڑے حالاتاں چ، کیہڑے سسٹم وچ ہے، او نہیں تکنا۔ اساں اپنا سسٹم چیک کرنے، اساں اپنے معاملات تکنے جی، فلاں کم، فلاں سسٹم، فلاں معاملات کر لینے۔ ٹھیک ہے جی۔ بہرحال کیا آکھ سکنے آں، ساڈی تاں کوشش ہوندی ہے کہ اساں تساں واسطے اک ویلڈ ویزا، اچھا ویزا، کمپنی نا ویزا، اک نمبر کمپنی نے ویزے لے کے آنا۔ اساں دو نمبر کمپنی نے ویزے لے کدے نہیں ہے، پاک ہی نہیں، اساں کڈھ کڈھ چھوڑنا۔ اساں کیونکہ مارکیٹ وچ چلنا ہے، مارکیٹ وچ اساں عوام نے اک دوئے کی ملنا۔ ٹھیک ہے، تہانوں بار بار میں دسنا کہ اساں اک دوئے نے منہ متھے لگنا، اک دوئے کی ملنا۔ اساں کمپنیاں نے ویزے لے کے آونے، اک نمبر ویزے، گارنٹی شدہ ویزے لے کے آونے آں۔ ٹھیک ہے، ساڈے ویزے چ کوئی سکیم والی گل نہیں ہونی۔ ہاں، جے ساڈا ویزا دو نمبر نکلیا نا، اساں ویڈیو تے بہہ کے تہانوں پے آخنے آں، اساں پیسے واپس کراں گے۔ ویڈیو میری سیو کر کے رکھے، جتنے وی ساڈے یار دوست تکنے آ نا، میری ایہہ ویڈیو سیو کر کے رکھے کہ ہاں وی توں بندہ، فلاں بندہ توں بھیجیا، اس نال سکیم ہویا، میں پیسے دیاں گا، میں اوہدا مجرم ہوواں گا۔ جتنے پیسے اوہدے لگے ہون گے، ٹوٹل اس نا جتنا خرچہ ہوئے گا، میں دیاں گا موڑ کے۔ جے میرا کمپنی نا ویزا نہیں نکلیا، میرا ویزا ویلڈ نہ ہووے، ٹھیک ہے؟ میں کمپنیاں نے ویزے لے کے آنا واں، ویلڈ ویزے، اک نمبر ویزے لے کے آنا۔ کم اک نمبر کرساں، کوئی دھوکے والا کم نہ کرنا، نہ میں حرام کھانا، نہ مینوں حرام کھانے نی عادت ہے۔ اللہ نا شکر ہے کہ رب نی ذات نے کہ سانوں اتنی عزت دتی، اتنا سسٹم۔ تے دوجے نمبر تے ساڈی پرورش ہی ایسی ہوئی ہے کہ اساں حرام توں بچے پئے آں۔ حرام کھانا رب، ساڈے گھر آلیاں نہیں دسیا کہ ساڈے وڈیاں وڈیریاں کہ تساں حرام کھاؤ، تساں ایہہ کم کر، تساں حرام کمائی کر کے گھراں نے کی کھلاؤ، آپوں کھاؤ، ٹھیک ہے، اپنے بچیاں کی کھلاؤ، اپنی فیملی کی کھلاؤ۔ نہیں، اساں گھروں جیہڑا کمان نکلنے، سانوں گھروں دعا ایہو ملنی ہے، پتر حلال کماویں، حرام نہ کماویں۔ ٹھیک ہے، کسے نے بچے نے پیسے نہ ماریں، کسے نے بچے نال دو نمبری نہ کریں۔ ٹھیک ہے، سانوں ایہہ گل کرنی جا نکلنے نا اساں دفتر واسطے، سانوں ایہہ گل کہی جانی۔ ٹھیک ہے، اساں اک مائنڈ سیٹ بنا کے آونے آں کہ اساں کسے نال سکیم نہیں کرنا، کسے نال دو نمبری نہیں کرنی، کیونکہ اساں مارکیٹ وچ چلنا۔ اساں کسے غریب نے بچے نی بددعا نہیں لینی۔ کوئی غریب اتنی مشکل نال، محنت نال پیسے اکٹھے کر کے باہرلی کنٹری جانا کہ میں کوئی چار آنے کما لواں، چار پیسے کما لواں، ٹھیک ہے۔ اس میں اساں لوگ سکیم کرنا شروع کرنے، دھوکے کرنا شروع، فراڈ کرنا شروع کر دینے، ٹھیک ہے۔ ایہہ سسٹم نہیں، ٹھیک ہے۔ تے ہور تہانوں بندہ کیا آکھ سکنا؟ ہن کچھ کہہ نہیں سکنے، کیونکہ تساں نی اپنی چوائس ہونی ہے کہ فلاں بندے ایجنسی کول جانا، فلاں بندے کول جانا، اس کول ویزا لینا۔ نہیں، تہانوں اگے ہی میں دسیا سی، ہن میں تہانوں میں دسنا کہ تساں ویزا اس بندے کول لو جیہڑا تہاڈا ویلڈ کم کرے، اک نمبر کم کرے، پیٹڈ کم ہووے اوہدا۔ تصدیق کیتا کرو ہر بندے نی کہ ایہہ بندہ مارکیٹ وچ بہہ کے، میں ویڈیو پا رہیا نا، میری وی تصدیق کرو۔ ایہہ نہیں کہ میں تہاڈے نوں آکھنا کہ میری تصدیق نہ کرو، نہیں۔ جتنے وی ساڈے کول ویزا لینا آنے، بھائی جان، ساڈی تصدیق کر سکدے ہو، ساڈے آفس آ کے وزٹ کر سکدے ہو، ساڈے اگوں پچھوں پتہ کر سکدے ہو کہ ایہہ فلاں بندے کم کر رہے نیں، ویزے نا کم کر رہے نیں، ایجنسیاں نا کم کر رہے نیں، ٹھیک ہے۔ انہاں نے ویزے کیسے نیں، ایہہ بندے کیسے نیں، ٹھیک ہے۔ میں ایہہ نہیں تہانوں کہہ رہیا کہ تساں میرا وی نہ پتہ کرو، تساں میرا وی پتہ کرا سکدے ہو کہ کاشف پنجابی منڈا ہے، ٹھیک ہے۔ سوشل میڈیا تے اس نی ڈیلی بیسس ویڈیو آنی ہے۔ ایہہ بندہ مارکیٹ وچ کس طرح چل رہیا ہے، ٹھیک ہے۔ باہر نے ایجنٹاں چھوڑ دیو، تساں پہلے میری تصدیق کر لو، ٹھیک ہے۔ جیہڑے میرے کول آنے والے حضرات یار دوست ہن نا، اوہ میرے کولوں میری تصدیق کر سکنے کہ کاشف پنجابی منڈا جیہڑا ہے، اوہ کم کس طرح نا کر رہیا، مارکیٹ وچ چل کس طرح نا رہیا، کسے نال سکیم تے نہیں کر رہیا، کسے نال دھوکا تے نہیں کر رہیا، ٹھیک ہے۔ بقایا گلاں کافی لمیاں ہو جانیاں جے میں کراں، ٹھیک ہے، میں گلاں لمیاں کرنے چکراں نہیں ہے بالکل وی۔ تے میں چاہنا کہ گل اوہ دسی جاوے جیہڑی اک نمبر ہووے، ویلڈ گل ہووے، عوام تک پہنچائی جائے، عوام تک آواز پہنچائی جائے کہ یار، میں اکثر ویڈیو تہانوں بار بار دساں کہ دیکھنا ہونا کہ غریب دے پتر ذلیل ہو رہے۔ ایتھوں کمپنیاں دس کے کھڑنے، اگے اوہ بھین چوداں نے مہینہ مہینہ، دو دو مہینے ویہلے بیٹھے ہن، کم کوئی نہیں ہے۔ بھائی، میں کمپنی چ جس بندے کی میں کمپنی چ بھیجنا نا، میں کتنے لڑکے بھیج چکے ہاں۔ جس لڑکے کی اساں کمپنی چ بھیجنے آں نا، اج گیا نا، راتی گیا، مطلب اک دن اوہدی ریسٹ ہوسی، اک دن۔ کئیاں دا اوہ وی کوئی نہیں ہونی۔ اک دن ریسٹ ہوسی، دوسرے دن تہاں کم تے ہونا، کمپنی دے اندر ہی ہونا۔ ٹھیک ہے، باقاعدہ اساں اس لڑکے نال جب تک اوہ کمپنی چ اوکے نہیں ہو جانا، کم نہیں لگ جانا، تب تک اساں اس بندے نال رابطے رہنے آں کہ ہاں بندہ جیہڑا کسٹمر کوئی لڑکا بھیجنے آں نا باہرلی کنٹری چ کم واسطے، کمپنی بھیجنے آں، اوہدے رابطے رہنے۔ کیوں؟ کل اوہ بندہ ایہہ نہ آکھے کہ فلاں بندے ایجنٹ نے بھیجیا، اوہ رابطے چ نہیں ہے، اوہ ساڈا نمبر نہیں پک کردا۔ میری جان، جیہڑا بندہ میرے رابطے کرنا نا، میرے نال میسج کرنا کہ اساں کول پہنچ گیا، کم لگ گیا، اس کی اگوں وی آکھی نا کہ بھائی مہینہ ڈیڑھ، 2 مہینے، 3 مہینے، 6 مہینے، سال، جدوں وی توں اک پریشانی بنے، توں سانوں میسج کرنا ہے کہ بھائی جان، ایتھے میرے نال مسئلہ بن گیا، ایہہ کمپنی میرے نال کر رہی ہے، ایہہ سسٹم ہے۔ ٹھیک ہے، کوئی باہر نا ایجنٹ اس طرح دی گارنٹی نہیں دینا جتنی گارنٹی اساں تہانوں دے رہے ہاں۔ کوئی باہر نا مائی نال پتر جیہڑا ایجنٹ بیٹھے ہوئے، انہاں دودھ پیتے آ سر، اتنے معاملات سر۔ ٹھیک ہے، اوہ آ کے دے نا اتنی گارنٹی، کیوں نہیں دینا؟ نہیں دے سکنے، کیوں؟ اوہ پیسے نے پتر۔ اساں پیسے دی لالچ نہیں کرنا، نہ اساں کی ضرورت ہے پیسے دی۔ اللہ نا شکر ہے کہ رب نی ذات نے ساڈا بھرم رکھیا، اک سسٹم رکھیا ہے۔ ٹھیک ہے، اساں کی اتنی پیسے دی لالچ نہیں، ساڈی کوشش ہونی ہے کہ اساں مارکیٹ وچ کم ساڈا چلنا رہے، مارکیٹ وچ ساڈا کم ہونا رہے۔ ٹھیک ہے، اساں اپنے سسٹم کی ٹاپ لیول تے لے کے، سسٹم تے لے کے جائیے۔ ٹھیک ہے، اساں پاکستانی عوام کی بچا سکیے دھوکے فراڈ توں۔ ٹھیک ہے، اساں نی کوشش ہے، پر تساں ساڈے نال رل کے کوشش کرو، تساں وی ساڈے اس چینل نا حصہ بنو۔ ساڈے چینل کی سبسکرائب کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ ٹھیک ہے، تہاڈے سبسکرائب نال یا نہ کرنے نال میرے تے کوئی فرق نہیں۔ میں اپنی محنت کر رہیا ہاں۔ ٹھیک ہے، محنت میں کرنا رہوں انشاءاللہ۔ جیہڑا میں چیز کرنی ہے، مارکیٹ وچ آنا، مارکیٹ وچ چلنا، میں تے محنت کرنی کرنی ہے، تے میں محنت کرنا رہواں گا۔ ڈیلی بیسس تے میں سوشل میڈیا تے وی آواں گا، ڈیلی بیسس تے میں مارکیٹ وچ بہواں گا، ڈیلی بیسس تے میں دفتر وی بہواں گا۔ رب نی ذات ہے جیہڑی میرے کم چلائے نیں۔ ٹھیک ہے، رب نی ذات نا شکر ادا کرنا چاہیے۔ سانوں بچا ویزے چ روپیہ وی نہ، سانوں بچا چوانی وی نہ، اساں ویزا دینا، کمپنی نا ویلڈ ویزا دینا، اک نمبر ویزا دینا، پیڈنٹ ویزا دینا، کوئی دو نمبر ویزا نہیں دینا۔ ٹھیک ہے، اس طرح کوئی بندہ، اس طرح کوئی مارکیٹ وچ بندہ گل نہیں کر سکنا، کوئی ایجنٹ گل نہیں کر سکنا جیہڑی اساں تہانوں کر کے دے رہے۔ ٹھیک ہے، کوئی کر کے دیا نا، نہیں دینا۔ ٹھیک ہے؟ جتنے وی یار دوست ساڈی ویڈیو تے آ رہے ہو، ٹائم چیک کر سکتے ہو، نیندر وی آ رہی ہے، پر تساں واسطے بہنا پیسی۔ تہانوں آکھیا کہ میں آنا، تہاڈے واسطے بیٹھے پئے ہاں۔ میں سوچیا اس ٹائم گھر ہوئی نے، ستے ہوئے نے، میں چلیے عوام نال باہر نکلیے، عوام نال گپ شپ لائیے۔ تے کل انشاءاللہ دن وی میں لائیو، تھوڑے کم ہن، مارکیٹ وچ جانا، تھوڑے کم ہن میرے۔ اس توں بعد انشاءاللہ جیسے میں دفتر پہنچاں گا، انشاءاللہ میں لائیو آواں گا، لائیو پواں گا، تساں نال گپ شپ لاواں گا۔ ٹھیک ہے، کل میں پیکج وی، اک اچھا جیہا پیکج وی آیا، بہت اچھا پیکج آیا ڈرائیور حضرات واسطے وی، ٹھیک ہے، فیکٹری ورکر واسطے وی، کمپنی دے ورکر واسطے وی بہت آؤٹ کلاس ویزے لے کے آ گیا، بالکل نارمل ڈیمانڈ دے ویزے لے کے آ گیا۔ ٹھیک ہے، باہر ایجنٹاں توں ساڈا سمجھو کہ 50%، ادھو ادھ ڈسکاؤنٹ ہونا۔ ٹھیک ہے۔ جے باہر نا ایجنٹ تہانوں 10 لکھ نوں دے رہیا نا، اوہ سمجھو کہ میں ادھو ادھ دیساں ویزا۔ تے کمپنی نا ویزا دیساں نا، ویلڈ ویزا دیساں تے 2 مہینیاں چ میں بندہ باہر بھیجساں، 2 مہینیاں دے اندر اندر میں بندہ باہر بھیجساں۔ ایہہ نہیں ہے کہ میں تہانوں 3 مہینے، 6 مہینے، سال ذلیل کرنا وا جی، اج فلاں پیپر لے آؤ جی، فلاں پیپر لے آؤ، نہ۔ اکو دفعہ پیپر منگاساں، اک دفعہ بندہ اوہدا بلاساں، جس ٹائم اوہنوں میں ٹکٹ اوہدے حوالے کرساں، اوہدا ویزا اوہدے حوالے کرساں۔ ٹھیک ہے، اک دفعہ اوہدا بلانا، میں دو دفعہ بندہ بلانا۔ میرا ایہہ چکر نہیں ہے کہ میں تہانوں ہر ہفتے بعد، ہر دوئے دیہاڑے میں آکھاں کہ اج فلاں پیپر گھٹ ہے، فلاں لے آؤ، اج فلاں پیپر گھٹ ہے، فلاں لے آؤ۔ نہیں، میرا ایہہ کم نہیں ہے۔ جس بھرا نے حج عمرہ کرن جانا، میں عمرہ واسطے، ٹھیک ہے، اوہ وی اساں فیسلٹی ہے ساڈے کول، اچھے پیکج دے رہے ہاں وی حج عمرہ نے۔ جس بھرا نے حج عمرہ کرن جانا، اوہ وی ساڈے نال رابطہ کر سکنا، ٹھیک ہے۔ اساں دیکھو کہ اساں تہاڈے نال اک چلنا، مارکیٹ وچ اساں اک دوئے نال چلنا۔ تساں سانوں سپورٹ کر سکدے، تہانوں سپورٹ کر سکدے، ٹھیک ہے۔ تے مارکیٹ اسے طرح چلنی ہے، اک دوئے کی سپورٹ کر کے۔ تساں یاراں دوستاں نی، بھراواں نی سپورٹ ہونی چاہیے۔ تے مارکیٹ وچ انشاءاللہ اساں اس بزنس کی سوچ کی اک ٹاپ تے لے کے آواں گے، نمبر 1 تے لے کے آواں گے۔ پر ساڈی سوچ نال تساں کی اٹیچ ہونا پیسی، ساڈے چین نا حصہ بننا پیسی، ساڈے نال چلنا پیسی ہر دکھ سکھ وچ۔ ٹھیک ہے، تساں آکھو جی ایہہ ویڈیو پا رہیا، ایہہ فیم واسطے پا رہیا، نہیں۔ میں تہانوں اگے دسیا کہ مینوں فیم نہیں چاہیے، مینوں پیار چاہیے تساں لوکاں نا، محبت چاہیے ہے۔ ٹھیک ہے، کیونکہ میں کم ویلڈ کرنا، کم اک نمبر کرنا، کم دو نمبر نہیں کرنا۔ مینوں تہاڈے جیہے بھراواں نی محبت چاہیے ہے، پیار چاہیے ہے۔ ٹھیک ہے، تے جس بھرا وی میرے کی ملنا ہووے یا میرا دفتر وزٹ کرنا ہووے، جہلم، city of Sindh, C block, Franks travel agency تشریف لے آوے، یا جس بندے ساڈے فون تے رابطہ کرنا ہووے، ساڈا نمبر ہر ویڈیو لگا پیا، میرا پرسنل نمبر، میرا واٹس ایپ نمبر۔ جیہڑا بھرا میرے نال رابطہ کرنا، انہاں کول پچھ سکنے ہو کہ تہانوں اسے ٹائم جواب آونا کہ نہیں۔ ساڈا ایہہ نہیں ہے کہ تساں اج میسج کیتا تاں اساں تہانوں مہینے بعد فیر میسج کرنا۔ جس ٹائم جس بھرا نا میسج آسی، اسے ٹائم میں ریپلائی کراں گا۔ بقایا سارے کم چھوڑ کے اس بھرا کی میں ریپلائی کرنا۔ ٹھیک ہے، اساں بھراواں کی عزت دینا والے بندے ہاں، اساں خاندانی جیہے بندے ہاں۔ ٹھیک ہے، تے مزید میں تہانوں کے گپ شپ لاواں۔ پیار محبت تساں کر نہیں رہے، سپورٹ جیہڑی اوہ تساں نہیں کر رہے، کے آکھ سکنے تہانوں؟ یار سپورٹ کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، اساں پیار نال۔ نہ میں تہانوں کجھ دے سکنا، نہ تساں مینوں کجھ دے سکدے۔ رزق دینے والی ذات ہی رب نی۔ ٹھیک ہے، رزق دینے والی ہوگا تے نظام کیا کرے؟ ہر بندہ اپنے گھر وچ کھا کے سو رہیا ہے، اساں کھا کے سوندے ہاں، تساں کھا کے سوندے ہو، پر ایہہ ہے کہ اساں وچ اک پیار محبت ہونا چاہیے۔ ٹھیک ہے، اکثر میں گراں جاندا نا ہن، اپنے پنڈ جاندا ہاں، تے اکثر لوک مینوں ملدے نیں، کہندے یار کہ توں کم کیہڑا شروع کیتا ہے یوٹیوب تے آنا۔ اک دیکھو جی، ساڈی وانگ اک سسٹم جل جل لگنا کہ یار یوٹیوب تے آ رہیا، ویڈیو پا رہیا، کہ فضول کم۔ فضول کم نہیں، تہاڈے بھراواں نی محبت واسطے اساں ویڈیو پاندے ہاں۔ میں اج توں کجھ ٹائم پہلے ہی پا سکنا ہاں، پر لائک میرا سوچ نہیں سی، مائنڈ نہیں سی، اس پاسے میرا سسٹم ہی نہیں سی۔ ٹھیک ہے، سسٹم ساڈا ہن بنیا، سوچ ہی بنائی کہ یار یوٹیوب تے چلیے، یوٹیوب تے عوام کی دیا کریے اج چیز، یوٹیوب تے عوام کی اک اچھا میسج، اچھی گلاں دسیا کریے، اچھے سسٹم دسیے۔ ٹھیک ہے، ساڈے پنڈ دے لوک کہندے نیں کہ یار ایہہ گئے پتہ نہیں کیہڑے پاسے لگے، کیہڑے سسٹم which پھسے، کیہہ معاملات نیں انہاں دے۔ ٹھیک ہے، ہر عوام ساڈے اک تنقید کرنی ہسنی ہے، پر اساں اکھاں تک کے کنیں سن کے کنڈ کر چھوڑنی ہے۔ کیوں؟ عوام نا کم ہے تہاڈے رستے وچ رکاوٹاں بنن، تہاڈے بزنس which رکاوٹاں بنن۔ ٹھیک؟ عوام نا کم ہے۔ تساں محنت جاری رکھو، میں محنت جاری رکھی، میں پچھے ہتھ نہیں دیا۔ ہر بندہ میرے تے تنقید کرنا، میری فیملی نے بندے تنقید کرنی کہ انہیں کیہڑا کم شروع کیتا۔ ٹھیک ہے؟ کرن دینا۔ اللہ خیر کرے، میں اپنے رب دا صدق کیتی ہے، انشاءاللہ میرے رب تھوڑے چاہیا تے میرا انشاءاللہ ناں اگے جاسی، میرا سسٹم بنسی، میں مارکیٹ وچ چلنا۔ عزت دینا رب نی ذات نے ہتھ وچ، میرے ہتھ وچ، تہاڈے ہتھ وچ نہیں۔ عزت رب نی ذات نے دینی۔ او اللہ شکر ہن وی ہے، آنے والے اگوں دور وچ اللہ شکر ہے کہ رہنی ہوسی، رب سوہنے دا کرم ہونا چاہیے۔ ٹھیک ہے، بقایا میں کیا آکھ سکنا تہانوں؟ میں تہاڈے واسطے اک انٹرٹینمنٹ واسطے یا تہاڈے واسطے اک اچھی فیسلٹی لے کے آنا، اچھے پیکج لے کے آنا، ٹھیک ہے، اچھا سسٹم اساں مارکیٹ وچ لے کے آنے پئے۔ ہاں کہ اس طرح دی تکلیف ہوندی ہے، جیلسی ہوندی ہے۔ ٹھیک ہے۔ ہن کوئی بندہ کامیاب ہو رہیا ہووے نا، اوہدے اپنے پہلے رکاوٹ پان گے، باہر رکاوٹ نہیں پائے گا۔ ٹھیک ہے، تے ہن ٹائم کافی ہو گیا ہے۔ تے اج دی ویڈیو اتھے تک ہی، انشاءاللہ گھر چلیے۔ فیر سونا وی ہے، صبح اٹھنا وی ہے، آفس نے وی کم ہن، ہور وی بلکہ کم ہن۔ چار پنج بندے نال ملاقات ہے، فیر دو میٹنگ اٹینڈ کرنیاں، ادھر وی جانا۔ دوواں جگہ تے کم ہن، او وی چیک کرنے۔ تے انشاءاللہ کل ملساں نویں ویڈیو نال۔ کل انشاءاللہ تہانوں اچھے پیکج دیاں گا میں۔ بے شک میرے پیکج پتہ کر سکنے ہو، میری ویڈیو تے میرے نال رابطہ کر سکنے ہو۔ کہ پیکج نی معلومات لینی ہووے، او وی رابطہ کر سکنے ہو، کہ ویزے نی معلومات لینی ہووے، او وی رابطہ کر سکنے ہو۔ سانوں کوئی ایشو نہیں ہے، ایسا اے نہیں ہے کہ تساں معلومات لیسو یا اساں کی کوئی تکلیف ہوسی، نہیں۔ معلومات لینا تہاڈا رائٹ ہے، کیونکہ ویزا تساں لینا، پیسے لینے، تہاڈا حق ہے۔ اے نہیں میں کہہ رہیا کہ تساں معلومات نہ لو۔ تساں میرے کول جے ویزا لینا، میرے نال رابطہ کرو، میرے کول معلومات لو۔ جے تہانوں پسند آوے، فیر لینا۔ میں تہانوں زور زبردستی نہیں کرنا۔ ٹھیک ہے، اللہ سوہنے حوالے، اللہ حافظ۔ اج نی ویڈیو اتھے تک ہی۔ ساڈے چینل کی یار سبسکرائب کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ اساں تساں واسطے محنت کر رہے ہاں، تساں واسطے کر رہے ہاں، سب اپنے واسطے نہیں کر رہے۔ میں تہانوں بار بار دسیا، سانوں وجہ روپیہ نہ، سانوں وجہ جوانی نہ، میں ویزا دینا۔ اللہ حافظ۔